تو محفل نو گرمان واسطے ساڈے مسجد توحید صدیق اکبر دے امام و خطیب قاری محمد اشرف صاحب انہوں نے مائک تے تشریف لے آن واسطے دعوت دینا، مائک تے آن اور حمد و نعت دا عظیم ترانہ اختصار دے نال پیش کر۔ ضروری نہیں کہ ہر محفل دے اتے ہر بندے نو گرمایا جائے، ضروری ہے کہ کوئی گل بھی سمجھائی جائے۔ تو سارے اس ارادے نال سب تو پہلے تو درود پاک پڑھو، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ فکر آخرت کے حوالے نال چند اشعار ساڑھے بزرگ نے ساڑھے پیڑ دی فوت ہو گئے، مولانا محمد احمد محمدی رحمت اللہ علیہ وہ پڑھیا کردے سن، شیر تے پرانے نے پر درد پورا ہے۔ وہ کہندے ہوندے سن، او گندا کر لے آئی اعمال نامہ، او گندا کر لے آئی اعمال نامہ، او تو جانے اگاں کسے نو وکھاونا نہیں، ایتھے اتل ساں مخملہ پہننا ہے، او تو سمجھیا کفن اڑھونا نہیں۔ اوے اللہ دی ذات آلے اس کلے نو وڈیائی، مثال اس دے اے ہور نہ کائی، نبیاں نو شان دتے اوے حد مکائی، پر زندگی ہمیشہ دتی نہیں، ایک ہور اس دا احسان بھارے تو بھارا جی، نبی محمد ویکھو صلی اللہ علیہ وسلم، او نبی پیارا جی، ساری مخلوق وچوں او شان دولارا جی، اے دتا اے مقام اللہ سائیں، ہن موت دی گل دساں اے مومنا بھائیاں نو، قبر تے حشر دساں اے گلاں بھلائیاں نو، ہن موت دی گل دساں اے کان لگایا جے، غور تے فکر کر کے سنیا سنایا جے، موت دا وقت ویکھو اوے آیا کہ آیا جے، اوے دور تے جھوٹ جانو نہیں، اوے موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا، شیراں تے ہاتھیاں نو اے موت نے ماریا، تم اپنا فکر رکھی او بھائی پیاریا، ہن مارے گی جاٹ تیرے تائیں، بھجیاں تے لکیاں کدے موت نہیں چھوڑ دی، پہاڑ پہاڑ ڈونگے او پانی وچوں کڈ دی، پتال وچ جڑاں لگیاں او تھلیوں چا کٹ دی، آکڑ تے قبضے چھڑے نہیں، او کڈ اسرائیل روح چڑھے آئی اسماناں نو، موڑن دی طاقت نہیں جے، حاکم حکیم وڈے کسے بھی جواناں نو، کسے دا وچارہ چلدا نہیں، روح نکل گیا ہے
تے ہن کی ہویا ہے ہو گیا ہی ردی اج ہوئے قیمت نہ کائیا لے او ویرا تیری ایو ہی کمائیا چھڑ گئے تینوں تیرے اوے بھینا تے بھائیا کسے نے بھی اج ساتھ کیتا نہیں آون تے جاون لوکی کر دے کہانیاں ہلاون بلاون ویکھو شکلاں قرمانیاں ڈوبدے سورج تھلے تھمیاں نہیں آنیاں ہن آوے گی رات رکدی نہیں چھڈ گیا ساتھ ساتھی دتی جدائیا اکھاں تبدیل تاڑی روح والے جدو روح نکل جاندی تے اکھاں پیچھے ویکھدیاں نے او چھڈ گیا ساتھ ساتھی او دتی جدائیا اکھاں تبدیل تاڑی اتانو لائیا بول دے گھوڑڑو دم او سینے تے جاریا پر زندگی امید کوئی نہیں او دنیا دیاں حسرتاں ایتھے چھڈ گئے ساریاں پاگل تے عقل سونے او شکلاں پیاریاں موت دی گڈی چڑھ گئے او بازیاں ہاریاں نہیں پھر مسافر آئے نہیں محمد اشرف تینوں اوے پتہ نہیں لگدا موت دا بدل تیرے او سر اتے ہے گجدا پتہ نہیں وعدہ تیرا اوے کل کے اج دا اوے لمبی امید رکھی نہیں اٹھ گیا تو تجڑا بولیاں سپاوندا رہ گیا پنجرا خالی اور ڈر پیا ہے آمدہ پیارے تو پیارا کوئی ہوئے ہاتھ نہیں لامدہ اج ٹوٹ گئے رشتے دور تائیں قریب آخری 2 منٹ تے ساڈا سلام بھائی دی فرمائش نہیں کھلا نہیں ٹائم دی پابندی ضروری ہے پڑھ دینے بھائی نے فرمائش کی تھی اشارہ کر رہے ہیں تو پڑھ دینے ہوئی اگے سنی ہوئی اوے مٹیاں دے تھلے جدو اللہ اکبر زندہ باد اوے مٹیاں دے تھلے توجہ میرے الویرا فکر آخرت کانفرنس دے اندر اور کچھ پلے اندر پا کے جائیں گا پھر ہی مزہ نہ آئے ہو بیٹھے ہو کنہ جناب انتظام تو آڑے لئی کیتا گیا ہے لیکن ویر جی بڑی توجہ نال منو حکم ہوئے ہے حمد و نات منو حکم ہوئے ہے شیران دا تے شیری چاند منٹ سنانے نے اوے اللہ اکبر اللہ اللہ اوے مٹیاں دے تھلے جدو ڈیرا ساڈا ہونا ہے اوے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اوے مٹیاں دے تھلے جدو ڈیر ساڈا ہونا ہے اوے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اگلے جہان والے جدو تو جاویں گا اوے میچ لیں گا یکھاتے چٹا جوڑا پاویں گا اگلے جہان والے جدو تو جاویں گا
ओए मीच लेंगा अखां ते चिट्टा जोड़ा पावेंगा ओए तेरे किस लग दे कोल नहीं खलोना ओए किन्ने याद करना ते किन्ने सानू रोना और कबरां की कहंदियां ने असी भी नहीं रहना सदा कबरां कहंदियां ओए मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं हो रहंदियां असी भी नहीं रहना सदा कबीरां कहंदियां ओए मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं हो रहंदियां ओए कबरां लई सदा किन्ने मिट्टियां नू ढोना ओए किन्ने याद करना ते किन्ने सानू रोना ओए मिट्टियां दे थल्ले जदों ढेर साडा होना ओए किन्ने याद करना ते किन्ने सानू रोना अस्सलाम वालेकुम। माशा अल्लाह कारी मोहम्मद अशरफ साहिब फ़िक्र आखरत दे अजीम उन्वान थे। बड़ी ही प्यारी माशाल्लाह गुफ्तगू भी कर रहे सन और अशार भी पेश कर रहे सन और वाक़अतन इंसान दी असल हकीकत है ये